جنہ صدیق اکبر دے مال دے نال مینوں نفع ہویا ہے۔ اور حضور نے فرمایا کہ ساریاں دے احسان جتا دیتے نے، ختم کر دیتے نے، لیکن جناب سیدنا صدیق اکبر دے جڑے احسان نے، جڑے معاملات نے، قیامت والے دن رب دے کولوں عطا کیتے جان گے۔ کتنی عظمت ہے یار، اتنے بندہ کسے تے کوئی احسان کردا ہے، کسے مدد دے اندر او دا احسان جتا دیتا جاندا ہے، ختم کر دیتا جاندا ہے، معاملات کلیئر کر دیتے جاندے نے، لیکن واہ صدیق تیری عظمت تو قربان، اسلام دے اوپر اینے احسان نے تیرے، اینیاں عظمتاں نے تیریاں کہ مصطفیٰ کریم صلی اللہ علیہ وسلم فرماؤندے نے صدیق جڑے تو احسان اسلام تے کیتے نے نا، اے دا بدلہ قیامت والے دن رب دے کولوں عطا کیتا جائے گا۔ بلکہ دو روایت ایک اور سن لو، حضرت یار غال مصطفیٰ زینت دربار مصطفیٰ حضرت سیدنا صدیق اکبر رضی اللہ تعالیٰ عنہ، روایت مشہور ہے لیکن میں دس دیواں تاکہ پتہ چل جائے کہ جناب صدیق اکبر دا شان تے مقام کی ہے، بڑی معروف روایت ہے۔ مصطفیٰ کریم اپنے در دولت کے اندر تشریف فرمانے تے اما جان سیدہ طیبہ طاہرہ عابدہ زاہدہ عالمہ فاضلہ جناب سیدہ عائشہ صدیقہ رضی اللہ تعالیٰ تشریف فرمانے تے سرکار دا سر انور اما جان دی گودی دے اندر موجود ہے۔ کڈیاں عظمتاں شانہ والا ہے نظارہ ہوئے گا کہ گود اما جان عائشہ صدیقہ دی ہوئے گی تے سر انور مصطفیٰ کریم دا ہوئے گا، تے تارے چمکدے پے نے، ستارے چمکدے پے نے آسمان دے، تے اما جان نے بیٹھیاں بیٹھیاں گل کر دیتی، حضور ستارے کڈے سونے لگدے نے، اے کوئی کڈا خوش نصیب یہو جہا بندہ ہوئے گا جہدیاں نیکیاں ستاریاں دے برابر بھی ہون گیاں۔ ایسا بھی کوئی خوش نصیب ہوئے گا جہدیاں نیکیاں ستاریاں دے برابر۔ دیکھو صحابہ کرام یا ازواج مطہرات یا صحابیات دا نیکیاں دا شوق کنا ہوندا سی کہ اسی زیادہ تو زیادہ نیکیاں کریے، تے اسی کہنے دنیا دا مال کٹھا کر لئیے بس نیکیاں دی خیر ہے، اگے جا کے دیکھی جائے گی۔ لیکن اما جان نے سوال کیتا حضور کڈا خوش نصیب بختاں والا بھاگاں والا وہ بندہ ہوئے گا جہدیاں نیکیاں آسمان دے ستاریاں دے برابر بھی ہون گیاں۔ میرے کریم آقا علیہ الصلوۃ والسلام نے ہلکی جی آواز فرمایا نام ہاں عائشہ ہے ہو جہا بندہ۔ نال ہی عرض کیتا حضور کیڑا خوش بخت انسان ہے، کیڑا بھاگاں والا بندہ ہے جہدیاں نیکیاں آسمان دے ستاریاں دے برابر نے۔ میرے کریم آقا علیہ السلام نے فرمایا قال رسول اللہ صلی اللہ علیہ وسلم عمر ابن الخطاب، میری سرکار نے فرمایا عمر ابن خطاب ہے۔ اما جان نے تھوڑی جی افسردگی ہوئی، پریشانی ہوئی کہ ساری زندگی میرے بابے نے سرکار نال زندگی گزاری ہے تو قربانیاں دیتی ہیں اسلام دے واسطے سارا کچھ قربان کیتا ہے، تے عرض کیتا حضور یہ تے پھر عمر دی ایڈیاں شان ایڈیاں مقام ایڈیاں عظمتیں ایڈیاں شاناں ایڈیاں نیکیاں کہ آسمان دے ستاریاں دے برابر نیکیاں نے، تے حضور پھر میرے ابو جان میرا بابل وہ بیٹیاں جہڑیاں ہوندیاں نے ہمیشہ ماپیاں دا ہی خیال کردیاں نے، میرے ابو جان دی کی مقام ہے، میرے والد دا کی مقام ہے۔ کریم آقا علیہ الصلوۃ والسلام نے مسکرا کے فرمایا عائشہ اصل گل تے ہے کہ تو یہ پوچھنا چاہ رہی سی کہ صدیق دا کی مقام ہے۔ عرض کیتا حضور ہاں میرے باپ دا کی مقام ہے۔ نبی کریم صلی اللہ تعالی علیہ وسلم نے فرمایا پیاری عائشہ گل یاد رکھ، عمر دیاں ساری زندگی دیاں نیکیاں ایک پاسے، عمر دیاں ساری زندگی دیاں نیکیاں ایک پاسے تے صدیق اکبر دی ایک کوئی غار والی رات دی نیکی ایک پاسے، مقابلہ نہیں ہو سکتا۔ زندہ باد ابو بکر ابو بکر ابو بکر ابو بکر علی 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 علی۔ بلکہ کسے کہنے والے کی آکھیا شان صدیق اکبر پہ قربان میں، شان صدیق اکبر پہ قربان میں، محبت دے نال آپ دی بارگاہ کے دل تے نذرانہ پیش کر لی ہو سکتا ہے کہ رب سانو بھی صداقت والی زبان عطا فرما دے۔ شان صدیق اکبر پہ قربان میں، رازدار صداقت کی کیا بات ہے، شان صدیق کہ اکبر پہ قربان میں، شان صدیق۔ محبت
दे नाल इदां नहीं यार, इदां नहीं, मुहब्बत दे नाल उन्हां दा जिक्र हो रहा जिन्हां ने सारा कुछ इस्लाम तो कुर्बान कीता है। शान सिद्दीक के अकबर पे कुर्बान में, शान सिद्दीक के अकबर पे कुर्बान में, राज़दारे सदाकत की क्या बात है, जिसको सिद्दीक खुद मुस्तफा ने कहा, जिसको सिद्दीक खुद मुस्तफा ने कहा, उस सरापा सदाकत की क्या बात है, जिसको सिद्दीक खुद मुस्तफा ने कहा, उस सरापा सदाकत की क्या बात है। इमामुल अंबिया ताजदार मदीना हजूर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम दे प्यारे सहाबी हजरत सैयदना अबू बकर सदीक रज़ी अल्लाह तआला अन्हु बड़ी आज़मत शान माल के कायनात बयान फरमाइया ने। रब्बुल आलमीन ने फरमाया एहसान यसनैनी इज़ हुमा फिल गार इज़ यक़ूलु लिसाहिबिही ला तहज़न इन्नल्लाह माना। इस आया करीमा दी तफसीर दे अंदर सुनते जाओ। इमामुल अंबिया मदीने दे ताजदार ने फरमाया मेरे सहाबा हिजरत दा हुक्म आ गया, कुछ दिनों तो बाद इंशाअल्लाह मैं यसरब दी तरफ जरा जनाब हुण मदीना पाक दी तरफ कूच कर आका ने इजाजत फरमा देती है। मेरे करीम आका इस्लाम ने फरमाया अबू बकर जी आका हुक्म होवे, फरमाया सदीक तू मेरे नाल जावेगा, तू मेरे नाल जावेगा। किड्डियां अज़मत शाना दुनिया के अंदर भी सदीक अकबर मुस्तफा दे नाल ने जनाब, दुनिया के अंदर भी नाल, कबर के अंदर भी नाल, मज़ार के अंदर भी नाल, हशर के अंदर भी नाल, कल नूं क़यामत वाले दिन जदों सदीक अकबर सरकार ने जन्नत के अंदर भी मुस्तफा दे नाल होने क्या शाना होनियां ने सारियां ने तैयारी फरमा लई। इमामुल अंबिया मदीने दे ताजदार सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जनाब हुक्म फरमा देता, लोग जानने ने पे। आखिर एक दिन आ गया, मेरे आका ने फरमाया अली अज कीता हुजूर हुक्म होवे, फरमाया अली अज दी रात को मेरे बिस्तर दे ऊपर लेटना है, सुबह लोगों दी अमानतां वापस करके मदीना आ जावीं, मदीना आ जावी। जनाब अली मुर्तजा शेर खुदा नु बिस्तर अता फरमाया। हजरात मोहतरम तवज्जो फरमाया जरा, हजूर नबी करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने जनाब रात दे हनेरे दे अंदर जनाब सैयदना सदीक अकबर रज़ी अल्लाह तआला अन्हु आप दे दरे दौलत ते गए ने, दरवाजा खटकाया, अंदरों जनाब सैयदना सदीक अकबर तैयार बैठे ने। अर्ज कीता हजूर लब्बैक या रसूल अल्लाह का मैं हाजिर। मेरे करीम आका ने फरमाया सदीक सुता नहीं। अर्ज कीता सोहणिया जदों तुसीं फरमाया है असीं हिजरत करनी है, रातां नींद नहीं आई, हो सकता है केड़े वेले मदनी ताजदार मेरे घर दे अंदर तशरीफ लेके आ जाए। केड़ा वेला ऐसा है जेड़ा हजूर तशरीफ लेके आ जान, नबियां दे ताजदार तशरीफ लेके आ जान। इमामुल अंबिया ताजदार मदीना सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया सदीक चलिए ना। अर्ज कीता हजूर जाना चाहिए, दो सवारियां तैयार ने। हुण तवज्जो करिया जरा, मुफस्सिरीन किराम ने जनाब सीरत निगारा ने बात लिखी है, दो सवारियां तैयार ने। मेरे आका ने फरमाया सदीक एक तेरे वास्ते एक मेरे वास्ते। हुण तवज्जो करिया जरा, मेरे आका ने फरमाया सदीक सवारियां तैयार ने। अर्ज कीता हजूर सवारियां तैयार ने। मेरे आका ने फरमाया सदीक मेरी वाली सवारी किन्ने दी, ओदे पैसे ले ला, ओदे पैसे ले ला, ओदे पैसे ले ला। सदीक अकबर सरकार अर्ज करदे ने सोहणिया पैसे की लेने ने। हजूर सदीक भी तुहाडा, सवारियां भी तुहाडियां ते माल भी तुहाडा। शान सिद्दीक के अकबर पे कुर्बान में, शान सिद्दीक के अकबर पे कुर्बान में, राज़दारे सदाकत की क्या बात है, जिसको सिद्दीक खुद मुस्तफा ने कहा, जिसको सिद्दीक खुद मुस्तफा ने कहा, उस सरापा सदाकत की क्या बात है।
حضور نے جناب سواریاں تیار کیتیاں چلتے نے پے ہوں جناب ایک پاسے ایسا عرض کیتا حضور رکیا جاوے غار ثور دے اندر رکیا جاوے حضرت سیدنا صدیق اکبر 3 میل جناب جڑے حاجی لوگ نے ویکھے ہون گے جوان بھی نہیں چڑھ سکدا لیکن امام الانبیاء تاجدار مدینہ صلی اللہ علیہ وسلم نے فرمایا صدیق ایتھے رکاں گے تے کافر آ جان گے عرض کیتا سونیا ہوواں گے دو لیکن قدم اکو دا نظر آوے گا میرے آقا نے فرمایا صدیق او کیویں عرض کیتا سونیا تسی میرے کندھیاں دے اوپر آ جاؤ تو سا میرے کندھیاں دے اوپر آ جاؤ میرے آقا نے یہ نہیں فرمایا کہ صدیق تو نبوت دا بوجھ نہیں چک سکدا صدیق تو نبوت دا وزن نہیں چک سکدا حضرات توجہ کرے آج ذرا اگے پیچھے جڑے سرکار دو عالم میرے آقا قدم رکھ دے نے تے پتھر موم ہو جاندے نے لیکن ہجرت والی رات پتھر موم نہیں ہویا وجہ کی یہ ہجرت والی رات پتھر موم نہیں ہویا لوگوں کو پتہ چل جائے جدو مصطفیٰ کریم دے جناب نال چلنا ہوئے جدو حضور دے نال چلنا ہوئے تکلیفاں مصیبتاں برداشت کرنیاں پیندیاں نے تے کامیابی انہوں ملدی ہے جڑا جناب اپنے جناب اوپر مصیبتاں اپنے اوپر تکلیفاں جناب یہ مسلط کر لوے اپنے اوپر تکلیفاں دا مصیبتاں دا بوجھ جڑا برداشت کر لوے آج بھی کھڑی ہوئی اس واسطے فرمایا سی نا کہ کنڈے سخت غلاباں والے ہتے دوروں ویخ نہ ڈری چپا چلیے تے رت چبائیے ہتے تاں چوڑی پھل پریے تکلیفاں ہون گیاں پریشانیاں ہون گیاں امام الانبیاء نو کندیاں تے چکیا ہن جناب صدیق اکبر کدی سجے ویکھدے نے کدی کھبے کدی اگے کدی پیچھے تمام تفاسیر اٹھا کے ویکھو تمام سیرت نگاراں دی کتاباں اٹھا کے ویکھو ہر پاسے ویکھدے نے میرے آقا نے فرمایا صدیق ویکھدا کیے کدی سجے کدی کھبے کدی اگے کدی پیچھے عرض کرتے نے سونیا جدروں خطرہ محسوس ہوندا ہے میں ادھر ویکھ لینا جدروں خطرہ محسوس ہوندا میں ادھر ویکھ لینا حضور میں چاہنا اے میں چاہنا مینوں تکلیف آ جائے مینوں پریشانی آ جائے مینوں تکلیف آ جائے پریشانی آ جائے لیکن میرے محبوب کو جناب بال بھی ننگا نہیں ہونا چاہیے امام الانبیاء تاجدار مدینہ نو 3 میل جناب صدیق اکبر غار ثور دے اوپر جناب چڑھ کے لے گئے کندھیاں دے اوپر چک کے 3 میل یارے غار مصطفیٰ زینت دربار مصطفیٰ 3 میل حضور نو چک کے جناب غار دے اندر لے گئے تے جنہاں لوگاں نے غار ویکھی اللہ بار بار ساریاں نو ویکھنی نصیب فرماوے جدوں امام الانبیاء مدینے دا لاڑا اس غار دے منہ دے اوپر پہنچے نے جناب صدیق اکبر کردے نے سونیا رک جاؤ ذرا اندر نہ جایا جے میرے آقا نے فرمایا صدیق وجہ کی ہے اب کردا سونیا ہو سکدا ہے اندر کوئی موذی جانور ہوے اندر کوئی جناب تکلیف دین والا کوئی جانور ہوے حضور میں چاہنا ہے کہ جناب حضور تانوں تکلیف نہ آوے تانوں کوئی پریشانی نہ آوے لجپالا تانوں کوئی پریشانی تو کوئی ٹینشن نہ آ جائے بلکہ جناب صدیق اکبر فرماتے ہیں یا رسول اللہ مدینے دے تاجدارو میرے مویا کچھ گھٹدا نہ ہی ہتے اے بات دلے وچ آئی رب سلامت میرا عربی ماہی آتے تو جگتے روشنائی عرض کرتے ہیں حضور پریشانی آ جائے تکلیف آ جائے صدیق نو آ جائے تھانوں نہیں ہونی چاہیے جناب حضرت سیدنا ابوبکر صدیق نے جناب غار صاف کی تھی جدوں غار صاف کر دیتی کہ جناب یہ سوراخ جڑے اوتھے سوراخ نے سوراخاں دے اندر بھی کپڑے دے دے کے جناب غار بند کر دیتی ہن جدوں اندر گئے نے جناب سیدنا صدیق اکبر رضی اللہ تعالی عنہ حضور نبی پاک صلی اللہ علیہ وسلم نو آواز ماری عرض کرتے نے سونیا مدینے دے لاڑیا اندر تشریف لے کے آ جاؤ امام الانبیاء تاجدار مدینہ
مدینہ جدوں اندر تشریف لا کے گئے نے اوپر جناب کافر بھی پہنچ گئے نے پیچھے جدوں کافراں دیاں گلاں باتاں نظر آئیں سنیاں گئیاں حضرت یار غار مصطفیٰ زینت دربار مصطفیٰ عرض کرتے نے سونیا اسی تے پہنچے پیچھے کافر بھی آ گئے اگر انہاں نے تھلے ویکھ لیا اگر انہاں نے تھلے ویکھ لیا اگر انہاں نے تھلے ویکھ لیا حضور سانو پھڑ لیں گے نبی پاک صلی اللہ علیہ وسلم ارشاد فرمایا اذ یقول لصاحبہ لا تحزن ان اللہ معنا صدیق پریشان نہ ہو غم نہ کھا رب ساڈے نال ہے پتہ چلیا جنہاں دے نال رب ہوے ایتھے میں جملہ عرض کردا جاواں سرکار غار دے اندر موجود نے باہر کافر دیکھدے نے پے کہن لگے ایتھے تے آیا ہی کوئی نہیں ایتھے تے ہے ہی کوئی نہیں میں کیا پلے عقل دیو چلیو تانوں پتہ نہیں مصطفیٰ دی ذات ہوے مصطفیٰ دی ذات ہوے ایڈیاں عظمتاں شاناں والی ذات ہے ہر اکھ نبی نو ویکھ نہیں سکدی نہ رب ہر اکھ نبی نو ویکھن دیندا ہے ہر اکھ نبی نو ویکھ نہیں سکدی ایتھے میں مثال پیش کردا جاواں حضرت ابوبکر صدیق رضی اللہ تعالیٰ عنہ آپ فرماتے نے سرکار میرے کول موجود ہے میں خانہ کعبہ دا طواف پیا کرنا میرے آقا جناب خانہ کعبہ دے کول بیٹھے قرآن دی تلاوت پہ کردے نے قرآن دی تلاوت پہ کردے نے خانہ کعبہ دے کول بیٹھیاں حضور قرآن دی تلاوت پہ کردے نے میں خانہ کعبہ دا طواف پیا کرنا ابو لہب دی بیوی میرے کول آئی وہ جناب ہاتھ دے اندر پتھر پھڑے آئے اونچی اونچی بول دی ہے پئی اے صدیق دس تیرا ساتھی محمد کی تھے تیرا ساتھی محمد کی تھے حضرت ابوبکر صدیق فرماتے نے سرکار میرے کول بیٹھے جناب اونچی آواز دے نال قرآن دی تلاوت پہ کر دینے میں پریشان ہو گیا میں کیا آکھیا میرے مصطفیٰ کریم میرے کول موجود نے انہیں پھر سوال کی تو صدیق تیرا ساتھی محمد کی تھے حضرت ابوبکر صدیق فرماتے نے میں نو اج پتہ چلیا ہر اکھ نبی نو ویکھ نہیں سکدی نہ ہر اکھ نو رب مصطفیٰ کریم دی زیارت نصیب فرماتا ہے ہر اکھ نبی نو سرکار تشریف فرمانے کول سرکار کول تشریف فرمانے لیکن فرما مینوں پوچھ دیے پئی تیرا ساتھی محمد کی تھے کہنے لگے میں آکھیا اونچی آواز نہ سرکار قرآن پڑھ دے پے نے لیکن نظر نہیں آئے پتہ چلیا ہر اکھ نبی نو ویکھ ہر اکھ نبی نو تے اسی کدی اے سوچیا غور کیتا کہ اسی انہاں وچوں تے نہیں 70 سال 80 سال زندگی گزار دیتی جہدی عبادت کیتی ہے کدی انہوں نہ ویکھیا ہوئے کدی وہ محبوب نہ تکیا ہوئے حضرت ایتھے میں مثال پیش کردا جاواں اسی عاشق تے بنے پھردے ہاں نا حضرت بلال پاک رضی اللہ تعالیٰ عنہ 10 کافر صبح نو مار دینے 10 شام نو مار دینے تے ایک دن ایک نو ترس آیا انہیں آکھیا یار